بٹھا کے، او جی کردا اے تینوں سامنے بٹھا کے، ایویں درد پرانے چھیڑاں۔ تے بے شک عمل تھوڑے میرے، تے آ ویکھ لے نسبت میری۔ منگتیاں نوں سلطان بناوے، او یارو منگتیاں نوں سلطان بناوے، او میرا داتا علی ہجویری۔ صدق الله العظيم، صدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك۔ سب درود پاک پڑھو۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دا نام نامی، اسم گرامی سنو تے درود۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما، علما، علما۔ میرے بزرگ دوستو، فرید شاہ صاحب بیٹھے نیں، میری اک مجال میں انہاں دے سامنے کچھ بیان کر سکاں۔ علامہ صاحب نے اصرار کیتا ہے تے میں تھوڑا جیہا مختصر جیہا بیان کراں۔ اللہ رب العالمین میرا پڑھنا، سننا، تہاڈا سننا، سنانا اللہ قبول فرمائے۔ پہلے دو شعر پڑھاں۔ زہِ نصیب مدینہ مقام ہو جائے، زہِ نصیب مدینہ مقام ہو جائے، درِ حبیب پہ اپنا سلام ہو جائے، درِ حبیب پہ اپنا سلام ہو جائے۔ میں مدینے جاؤں، پھر آؤں، دوبارہ پھر جاؤں۔ میں مدینے جاؤں، پھر آؤں، دوبارہ پھر جاؤں۔ تمام عمر اسی طرح ہی تمام ہو جائے۔ تمام عمر اسی طرح ہی تمام ہو جائے۔ تیری ذات مقدس میں رسول کریم، تیری ذات مقدس میں رسول کریم، قبول اپنا درود و سلام ہو جائے۔ قبول اپنا درود و سلام ہو جائے۔ میرے بزرگو، دوستو، عزیزو، ساتھیو، میں اللہ رب کائنات، خالق کائنات، مالک کائنات دی حمد و ثنا، کے بعد آقا علیہ الصلوٰۃ والسلام، درود پاک، کروڑ درود و سلام پڑھنے کے بعد میں قرآن کریم، فرقان حمید، برہان رشید دی آیات کریمہ تلاوت کیتی ہے۔ دعا کرنا اللہ رب العالمین مینوں حق تے سچ کہنے دی توفیق عطا فرمائے، سن سنا کے سانوں ساریاں نوں عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ بزرگو، اللہ رب العالمین نے قرآن کریم فرقان حمید کے، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا۔ جو میرے راستے میں قتل ہو جائیں یا شہید ہو جائیں، مارے جائیں، وہ زندہ ہیں، وہ زندہ ہیں۔ بل أحياء، خبردار، انہاں نوں مردہ گمان وی نہ کرو، مردہ گمان وی نہ کرو۔ اور عند الله يرزقون، یا رب کائنات، یا خالق کائنات، یا مالک کائنات، اسی انہاں نوں اپنے ہتھاں نال دفن کرنے آں، اپنے ہتھاں نال سارا کجھ کرنے آں۔ مولا کریما، تے خون وی بہہ جاندے، اوہ شہید وی ہو جاندے، قتل وی ہو جاندے۔ مولا کریما، پھر کس طرح زندہ نیں؟ پھر اوہ کھاندے کس طرح؟ اللہ کہندا، خبردار، ایہہ سوچنا وی، دل چ گمان وی نہیں کرنا، دل چ گمان وی نہیں کرنا۔ گمان دا مطلب ہے دل چ وی نہیں سوچنا کہ اوہ مردہ ہے۔ بل أحياء عند ربهم يرزقون۔ اوہ کھاندے وی، پیندے وی، اوہ کھاندے وی نیں۔ اصحابہ کرام نے اک وار جنگ بدر توں واپس آئے۔ واہ جی واہ۔ آ کے آپس چ کہہ رہے نیں کہ اج بھرا ساڈے اوہ وی ہوندے جیہڑے شہید ہو گئے، اوہ وی ساڈے نال خوشیاں مناندے، اوہ وی بہندے اور اسی انہاں دے نال خوشیاں مناندے۔ اللہ نے فرمایا، محبوب، انہاں نوں دس دیو، تہاڈے نالوں انہاں نوں چنگا رزق ملدا ہے، تہاڈے نالوں انہاں نوں چنگا رزق ملدا ہے۔ اللہ دی ذات جیہدی شان خود بڑھائے۔ بندہ کہوے کہ اللہ نہیں ہے، دنیا ساری کہوے، دنیا ساری کہوے رب نہیں ہے، تے پھر رب نہیں، پھر وی رب ہے۔ اوہدی شان چ کوئی فرق، اوہدی شان چ کوئی فرق، ربوبیت دے وچ فرق کوئی نہیں پیندا۔ اسی سارے کہیے، آقا علیہ الصلوٰۃ والسلام دی شان چ، مشرکین مکہ نے ساریاں نے شان دے وچ فرق پانے دی کوشش کیتی، شان دے وچ فرق پانے دی کوشش کیتی۔ سرکار نوں پتھر وی مارے، دیوانہ وی کہیا، پاگل وی کہیا، سب کجھ کہیا، لیکن اللہ نے فرمایا، محبوبا، تیری شان چ کوئی فرق نہیں پا سکدا۔ والضحیٰ واللیل، محبوب، تیرا چہرہ ہی اساں والضحیٰ بنایا، تیرا مقام ہی اساں ایسا بنایا، واللیل، زلفاں بنائیاں۔ محبوبا، تیری شان چ فرق پا سکدے نیں؟ ولسوف يعطيك ربك، وللآخرة خير لك من الأولى۔ سوہنیا، تیری جان والی نالوں آؤن والی بہتر ہے، تیری جان والی نالوں آؤن والی بہتر ہے۔ پتہ چلیا، سرکار دا دنیا دے نالوں جس ویلے قبر نال تعلق ہو گیا، تے پھر اس توں زیادہ محبوب جیہڑے ساڈا خیال کردے۔ اس توں زیادہ، مسلم شریف دی حدیث ہے، آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیہڑا محبت نال میرے تے درود پڑھے، جیہڑا محبت نال میرے تے درود پڑھے، اک حدیث ایہہ وے کہ اللہ نے ایسا فرشتہ پیدا کیتا ہے، مشرق توں مغرب، جنوب توں شمال تک اوہدے پر، ہر جگہ تے اوہ جتھے وی کوئی حضور دا امتی درود پڑھدا ہے، اوہ فرشتہ جیہڑا اوہدا درود جیہڑا نوٹ کر لیندا ہے اور بارگاہ رسالت چ پہنچاندا ہے۔ اک حدیث ایہہ وے کہ آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میرا امتی جتھے وی بہہ کے درود پڑھے، جتھے وی بہہ کے پڑھے، بھاویں پچھلی کوٹھڑی چ پڑھے، بھاویں اگلی چ پڑھے، جتھے وی پڑھے، چوری پڑھے، میں اوہدا درود خود سننا وی ہاں، اوہدے پیو نوں وی جاننا تے اوہدے دادے نوں وی جاننا۔ اوہدے پیو نوں وی جاننا تے اوہدے دادے نوں وی جاننا کہ اس بندے نے میرے تے درود پڑھیا۔ امام غزالی رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ اک دن اوہ فرشتہ جیہڑا ہے، درود لے کے رب دی بارگاہ چ پیش ہوندا ہے۔ رب دی بارگاہ چ پیش ہوندا ہے، سونے دے تھال دے وچ درود اوہنے رکھیا ہوندا ہے، سونے دے تھال چ درود رکھیا ہوندا ہے کہ اوہ لے کے جاندا ہوندا اے، فرشتے آکھدے نیں، "کی آ؟" تے کہندا، "درود پڑھیا اے، امتی محبوب دے نیں، تے اوہدا درود جیہڑا بارگاہ ربوبیت چ لے کے جا رہے آں۔" تو کہندے، "ٹھیک اے بھائی، 10 نیکیاں، 10 گناہ معاف، 10 درجات بلند، ایہہ ہے، لکھ دے۔" کہندا، "نہیں، نہیں۔" اللہ رب کائنات نے فرمایا، "میری بارگاہ چ لے کے آ، میری بارگاہ چ لے کے آ، تے میں بارگاہ ربوبیت چ لے کے جا رہیا ہاں۔" جے جاندا پہنچدا، رب آہدا، "کی آ؟" کہندا، "سوہنیا، اے اللہ، تیرے محبوب دے اُتے اوہدے امتی نے درود پڑھیا تے لے کے حاضر ہو گیا۔" رب کہندا، "رکھ دے ایتھے۔ ایہہ سمندر اے، ایہدے چ غوطہ زن ہو جا، ایہدے چ غوطہ زن ہو جا۔" اوہ غوطہ زن ہوندا اے، باہر نکلدا اے، باہر نکلدا اے، پر ہلا ہلا، جتنے قطرے اوہدے جسم چ ڈگدے نیں، رب اینے ہی فرشتے پیدا کر دیندا اے۔ رب اتنے ہی فرشتے پیدا کر دیندا اے۔ اوہ فرشتے کھڑے ہو کے کہندے، "یا اللہ، کوئی رکوع چ اے، کوئی سجود چ اے، کوئی پڑھ رہیا، کوئی تسبیح بیان کر رہیا، کجھ کر رہیا، یا اللہ، سارے اپنے اپنے کم لگے نیں، تے سانوں پیدا کر کے کی حکم اے ساڈے لئی؟" رب کہندا اے، "تہاڈے لئی حکم ایہہ وے، ایس میرے محبوب دے اُتے فلانے امتی نے درود پڑھیا اے، محبت دے نال پڑھیا اے، تے تسی قیامت تک ایہدے لئی دعا کردے رہو، بخشش دی دعا کردے رہو۔" سبحان اللہ۔ ایس امتی لئی دعا کردے رہو قیامت تک کہ یا اللہ ایہنوں بخش دے۔ اتنا آسان تھوڑا اے، اوہداں دی کوئی شان چ فرق پائے۔ امام حسین عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شان چ کوئی جتنا مرضی اے، جو مرضی کہوے کہ یزید جیہڑا جت گیا، یزید نے جت لیا، مگر قتل کر دتا بڑا اوہنے جناب میری۔ لیکن سوچنا ایہہ وے کہ یزید دا ناں کدھر گیا؟ یزید دا ناں کدھر گیا؟ یزید دا ناں مٹ گیا کہ حسین دا ناں چل پیا؟ حسین دا ناں چل پیا۔ حسین رضی اللہ تعالیٰ عنہ، آہا، پردیسی وی، قاری وی، نمازی وی، غازی وی، مسافر وی، پیاسے وی، لیکن جدوں وضو دی واری آئی، ٹائم نماز دا آ گیا، ایہہ سبق دتا امام حسین عالی مقام نے کہ اگر ایسا وقت وی آ جائے تے نماز نہ چھڈیا جے، نماز نہ چھڈیا جے۔ اپنے نانے دا دین اے جیہڑا۔ امام حسین عالی مقام نے کوئی پانی نہیں ملیا، کجھ نہیں ملیا۔ اپنے خون دے نال جیہڑی ریت بھجی سی، خون نال وضو نہیں ہوندا، لیکن سرکار نے وضو فرمایا اس ریت دے نال، خون دے نال وضو فرما کے کہیا، "اوئے شمر، ٹھہر جا، دو رکعتاں مینوں پڑھ لین دے، نماز ظہر دی پڑھ لین دے۔" اوہنے کہیا، "نہیں، ہن نہیں، ٹائم نہیں۔" لیکن سرکار نے فرمایا، "میں نماز پڑھنی۔" نماز پڑھی تے نماز پڑھ کے دسی کہ حی علی الصلاۃ۔ میرے نانے نے میرے کن چ کہیا سی، حی علی الصلاۃ۔ اج میں اوہ نماز جیہڑی ادا کر چھڈی اے، میرے نانے نے فرمایا۔ نماز اج میں پڑھ کے دس دتی اے کہ ایہنوں نماز آکھدے۔ نیزے تے سر، قرآن پڑھ رہے، قاری سن، نماز پڑھ۔ میرا آکھنے دا مقصد ایہہ وے، جیہڑے لوک، کجھ لوک ایسے نیں، کجھ گروہ ایسا اے کہ کہندا اے کہ مسلماناں نے قتل کیتا اے امام حسین عالی مقام۔ ایہہ میں گل تہاڈے نال اک عام دیکھا کہ مسلماناں نے قتل کیتا، اساں نہیں کیتا، اسی صرف پٹو کٹا کرنے، باقی اسی کیتا نہیں قتل۔ میں پچھنا واں، چور چوری کردا اے، اوہدے کولوں برآمد ہوندی اے، چور اوہ ہوندا اے جیہدے کولوں چوری برآمد ہووے یا دوآ ہوندا اے؟ بولو۔ جیہدے کولوں چوری برآمد ہووے، اوہ چور ہوندا نا، دوآ تے چور نہیں ہوندا۔ جے چوری اساں کیتی اے، امام حسین عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ اساں شہید کیتا اے، سنیاں نے شہید کیتا اے، تے فیر خیمے تمبو ساڈے کولوں لبھنے چاہیدے نیں، جنہاں کول خیمے تے تمبو تے گھوڑے تے جوڑے جنہاں کولوں نکلنے، فیر چور کون اے؟ فیر چور اوہی ہوئے نا، آپے کر کے سامان لٹنے واسطے گئے سن۔ اس ویلے تے ہے ہی نہیں، آپ کی آکھدے اسی اس ویلے ہے ہی نہیں سن، تے تسی کتھوں ایسا پتہ لیا اے؟ تسی کتھوں سبق لیا؟ یزید نے افسوس کیتا، پٹیا کہ تسی اوہ سنت ادا کردے ہو۔ میں اک کہیا، میں کہیا یار، قرآن کہندا بل احیاء عند ربهم یرزقون۔ کہندا جی بالکل، اسی وی مننے آں زندہ نیں۔ تے میں کہیا فیر پٹدے کیوں ہو؟ پٹے تے او بھائی، بندہ میرا مر جائے، بندہ میرا فوت ہو جائے تے پٹنا تے میں چاہیدا اے، رونا میں چاہیدا اے۔ تے تسی سارے دوسرے محلے والے رون لگ پین، لوک آکھن بندہ زندہ پھردا پیا، بندہ زندہ پھردا پیا تے تسی کیہنوں پٹدے ہو پئے بھائی؟ اوہ خیر کرن گے میرے اور تہاڈے؟ امام حسین عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ، جیہدی رب بیان کر رہیا اے، بل احیاء عند اللہ یرزقون، اوہ زندہ ہن، کھاندے پیندے اور جنت دے وچ پرندیاں دی طرح، سب پرندیاں دی طرح سیر کر رہے۔ بزرگو دوستو، اسی الحمدللہ، الحمدللہ، اسی دو نوں وی مننے آں، چونہہ نوں وی مننے آں، پنجاں نوں وی مننے آں، 12 نوں وی مننے آں، 16 نوں وی مننے آں۔ کہندے اہل بیت دے صرف پنج، پنج فرض نیں۔ میں موٹی جہی اک مثال دیاں۔ ہائے، ہائے، ہائے۔ قرآن نے کہیا آل فرعون، آل فرعون، فرعون دی اولاد کوئی نہیں سی۔ قرآن نے کہیا آل فرعون۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام، حضرت فاطمہ زہرا طاہرہ طیبہ رضی اللہ تعالیٰ عنہا روٹیاں لا رہیاں۔ سرکار وی آئے، دو روٹیاں سرکار نے وی لا دتیاں۔ فاطمہ زہرا طاہرہ طیبہ رضی اللہ تعالیٰ عنہا اپنیاں روٹیاں اتار لئیاں تے اوہ دو روٹیاں نہیں پکیاں، دو روٹیاں نہیں پکیاں۔ سرکار نے فرمایا، فاطمہ روٹی لاہ لئی؟ آہندا، میں جیہڑیاں لائیاں سن۔ کہیا سوہنیا، جیہڑیاں تساں لائیاں اوہ تے کوئی نہیں پکیاں، اوہ تے کوئی نہیں پکیاں۔ آپ نے فرمایا، قسم اے مینوں اس ذات دی جیہدے ہتھ میری جان اے، قیامت تک اگ بلدی رہوے، جتنی مرضی زور زور نال اگ بلدی رہے، جیہڑیاں روٹیاں میں لائیاں اوہ نہیں پکن لگیاں، اوہناں نوں میرا ہتھ لگ گیا۔ اوہناں نوں میرا ہتھ لگ گیا۔ جس نوں محبوب دا ہتھ لگ جائے، اوہنوں دوزخ دی بھاس آ سکدی اے؟ اوہنوں دوزخ دی اگ جلا سکدی اے؟ نہیں جلا سکدی نا۔ ساڈا ایمان ہونا چاہیدا اے کہ جتنا وی صحابہ کرام ہے آقا علیہ الصلوٰۃ والسلام دے، سارے مسئلے رد کر، سارا کجھ رد کر، لیکن میرے محبوب نے جنہوں جنہوں ہتھ لا چھڑیا اے، جنہوں جنہوں ہتھ لا چھڑیا اے، اوہ اگر عیناً پیشاب پی لوے، سرکار دا بول مبارک پی لوے، پی لوے، تے سرکار پچھن تے کہوے، سوہنیا، میں تے اپنا پانی سمجھ کے پی لیا۔ سرکار نے مسکرا کے کہیا، ایمن، اوہ تے میں بول کیتا سی، لیکن پی لیا، تیری نسل دے وچ پیٹ دی درد، پیٹ دی درد کسے نوں نہیں ہون لگی، کیونکہ توں میرا بول پی لیا۔ حضرت کعب رضی اللہ عنہ سکیاں لوائیاں سرکار نے، تے خون، کہیا جا باہر ڈوہ لیا، جا باہر گرایا، اوتھے گرائیں جتھے کوئی تکے نہ، جتھے کوئی تکے نہ۔ ہاں، جے تھوڑی دور ہو کے دیکھیا تو پی چھڑیا۔ تے سرکار حضرت آئے واپس تے پچھیا، خون ڈوہ آئے؟ کہیا ہاں سرکار۔ کہیا کتھے؟ تساں کہیا جتھے کوئی تکے نہ۔ اوہ پی سکے ای؟ کہیا پی چھڑیا۔ تیری نسل توں جہنم چ کوئی نہیں جائے گا۔ اہل بیت دی شان اے، تیری نسل چ کوئی نہیں جائے گا جہنم دے وچ۔ امام حسین عالی مقام دی شان نوں کم کرنے والیو، او ذرا دیکھو، او صحابہ کرام جنہاں نے دیکھ کے سرکار دا چہرہ ایمان لیاندا اے، جنہاں نے پنجہ وی ملایا ہوئے گا۔ اک صحابی آیا، آ کے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دیکھن لگا، کہیا سرکار کتھے؟ کہیا اوہ تے دنیا توں چلے گئے۔ کہیا چلے گئے؟ کہیا میں تے ملن آیا۔ جناب بہہ کے علاقہ تساں پنجہ وی ملایا ہویا، سرکار نال تساں دست پنجہ ملایا۔ کہیا ہاں۔ معانقہ وی کیتا اے؟ ہاں کیتا اے۔ اوہ رون لگ، روندا پیا، نال پچھی جا رہیا۔ کہیا تسی سرکار دے کول وی بیٹھے ہو؟ کہیا ہاں۔ کہیا تسی سرکار دی مجلس وی کیتی اے؟ کہیا ہاں۔ کردیاں کردیاں رون لگ۔ جس ویلے حدیث، اپنا اوہدا سوال ختم ہو گیا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے کہیا، سن لے، میری گل وی سن لے۔ اساں سرکار نوں تکیا وی اے، گلاں وی کیتیاں، بیٹھے وی آں، کھلوتے وی آں، لیکن ایہہ تے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی اک حدیث اے۔ اک حدیث اے کہ میرے توں بعد اک قوم آوے گی، اک امت آوے گی، جیہڑی کہ میرے ساڈے نالوں وی عمل دے وچ بہتی ہووے گی، ساڈے نالوں وی عمل چ بہتی ہووے گی۔ بزرگو دوستو، آقا علیہ الصلوٰۃ والسلام، اج بھائی صاحب دے والد صاحب دا سالانہ ختم شریف اے، اسیں سارے اوہدے وچ شامل ہوئے آں۔ اللہ تعالیٰ اوہناں دے والد نوں، اوہناں دے والد گرامی ہور جیہڑے چھوٹے بڑے دنیا توں چلے گئے، اوہناں ساریاں واسطے دعا کرنے آں۔ اللہ رب العالمین اوہناں ساریاں نوں جنت الفردوس عطا فرمائے، جنت الفردوس عطا فرمائے۔ آمین۔ اور اج ایس مہینے دے صدقے دے نال امام حسین عالی مقام، اسیں سیداں دے، اسیں امام حسین عالی مقام دے نال پیار کرنے والے لوک آں۔ اسیں ساریاں نوں مننے آں، صحابہ کرام نوں وی مننے آں۔ صحابہ کرام سارے جنتی نیں، کیونکہ سرکار نوں کسے نہ کسے طریقے نال صحابہ کرام نے ساریاں نے دیکھیا وی اے تے ملے وی اے، ہتھ وی لگا اے سرکار دا۔ تے جیہڑیاں بیبیاں نوں سرکار نے اپنے نکاح چ لیاندا اے، کیا اوہناں بیبیاں نوں ہتھ نہیں سن سرکار لاؤندے؟ جی، ہتھ لگ جائے سرکار دا تے اوہ جہنم چ چیز نہیں جاندی۔ ہتھ لگ جائے تے سرکار، سید اہل بیت سرکار دی جیہڑی اے، ساری ہی صحابہ کرام اہل بیت، ساری ہی صحابہ کرام اہل بیت اے۔ میرے آقا نے فرمایا، میرے صحابہ آسمان دے ستاریاں مطابق برابر۔ جس طرح چن چڑھ جائے تے ستارے ختم ہو جاندے نیں، تے میں وی جس ویلے داخل اپنا صحابہ کرام چ آ جانا، تے ایہہ ختم ہو جاندے نیں۔ نہیں تے ایہہ ستارے نیں سارے۔ ایہناں چ فرق کرنا، آقا علیہ الصلوٰۃ والسلام دی شان چ فرق کرنا، ساڈے کرنے نال کوئی فرق نہیں پیندا۔ ساڈے کرنے نال کجھ فرق نہیں پیندا، لیکن اللہ فرماندا اے، میرا اوہ محبوب اے جیہدے تے میں خود درود پڑھنا، جیہدے تے میں خود درود پڑھنا، میرے فرشتے وی پڑھدے نیں۔ یا ایھا الذین آمنوا، ایمان آلیو، تسیں وی درود و سلام پڑھیا کرو۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ یا رب العالمین قبول فرما۔ آمین۔